بسم اللہ الرحمن الرحیم جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے جڑا جگ تو سوہنا ہے انہوں پیر مننے آئے جڑا رب دا سوہنا ہے انہوں پیر مننے آئے جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے تے نئی دنیا سونے دی دیوانی او جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے واللیل زلفات سوہنی پیشانی واللیل زلفات سوہنی پیشانی ایوے نئی جے دنیا سونے دی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك
أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. جڑا جگ تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. جڑا رب دا سوہنا ہے انہوں پیر مننے آئے. جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. ایویں نہیں دنیا سونے دی دیوانی. او جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. واللیل زلفات سوہنی پیشانی. واللیل زلفات سوہنی پیشانی. ایویں نہیں جے دنیا سونے دی دیوانی. تائیوں جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. ورفعنا ذکرک شانات قدرا. ورفعنا ذکرک شانات قدرا. جدا کلمہ بڑیا حجرات شجرا. تائیوں جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. جڑا جگ تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. عظمت تے شانہ وا بلے بلے. عظمت تے شانہ وا بلے بلے. گڈ رب تو سوہنا باقی سارا جگ ہے تھلے. عظمت تے شانہ وا بلے بلے. گڈ رب تو سوہنا باقی سارا جگ ہے تھلے. جگ وچ سوہنا ایسا نہ آیا. انہوں لکھ سلام جس مان جایا. انہوں لکھ سلام جس مان جایا. جڑا سب تو سوہنا ہے انہوں پیر مننے آئے. اللہ دا قرآن اعلان کر دائے. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. حمد و ثنا اس رب کائنات لئی جس پروردگار عالم نے تہانوں مینوں اور اپنی مخلوقات دے ہر فرد نو پیدا فرمایا. لاکھوں کروڑوں درود و سلام تہاڈے اور میرے پیر و مرشد سرکار مدینہ محبوب کائنات حضرت محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اوپر. پیارے بھائیو دوستو بزرگو آج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن آمد مصطفیٰ علیہ السلام دے موضوع تے ہوئے گا. ذرا آج بڑے توجہ نال انہماک نال دلائل دی دنیا اندر آکے میں انشاءاللہ الرحمن رب کائنات دے فضل و کرم دے نال آج دلائل دے انبار دے نال تو آڈے گوش گزار کرانگا.
کہ محبوب کائنات والی ہے بطحا، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پوری کائنات دے امام، نانا حسنین کریمین، بابا فاطمہ الزہرا، سرتاج امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ، اور یار غار ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اونا دے رفیق میں قربان جاواں۔ آقا علیہ السلام 9 ربیع الاول یوم 2 شنبہ 22 اپریل 571 یکم جیٹھ 628 مکرمی، صبح صادق تو بعد آفتاب نکلیں تو پہلے اس کائنات دے مارز وجود اندر تشریف لے کر کے آئے۔ اے دے اندر بہت سارے مفسرین نے اختلاف لکھے نے۔ کسے نے آکھیا ہے آقا علیہ السلام 2 ربیع الاول نو پیدا ہوئے، کسے تاریخ والے لکھیا 4 ربیع الاول لکھیا ہے، کسے لکھیا ہے ربیع الاول دی 8 تاریخ نو پیدا ہوئے، کسے لکھیا ہے ربیع الاول دی 9 تاریخ میرے نبی دی آمد ہے، کسے لکھیا ہے محبوب کائنات اس دنیا دے مارز وجود اندر 12 ربیع الاول والے دن تشریف لے کے آئے، کسے لکھیا ہے آقا علیہ السلام 14 ربیع الاول والے دن تشریف لے کے آئے۔ شیخ جلانی رحمہ اللہ لکھ دینے کہ محبوب کائنات 10 محرم نو تشریف لے کر کے آئے۔ ذرا توجہ کرے آج سیرت نگار محمود پاشا فلکی ماہر فلکیات، انہیں 100 علماء دا بینچ بٹھایا، انہاں دے سامنے انگریزی دی تاریخ رکھ دیتی کہ چاند دی تاریخ نکالی جائے، محبوب کائنات علیہ السلام چاند دی کیڑی تاریخ اندر اس دنیا دے مارز وجود اندر تشریف لے کر کے آئے، تے انہاں نے 9 ربیع الاول 22 اپریل والا دن لکھیا، وفات 12 ربیع الاول 634 عیسوی لکھیا۔ آؤ ذرا مزید اگے لے چلنا۔ اسی طرح ابو الکلام آزاد نے اپنی کتاب تاریخ رسول احمد اندر لکھیا، میرے نبی دی پیدائش 9 ربیع الاول اور وفات 12 ربیع الاول والا دن ہے۔ ایسے طریقے دے نال قاضی سلمان منصور پوری رحمہ اللہ اپنی کتاب رحمت للعالمین اندر لکھ دینے، نبی علیہ السلام 9 ربیع الاول والے دن اس دنیا کائنات اندر تشریف لے کر کے آئے، اور 12 ربیع الاول والے دن اس دنیا فانی تو کوچ فرما کے چلے گئے۔ ذرا توجہ فرمایا جائے، آج لوگ سانو اس بات دا بھی تانا دیندے نے کہ جناب اہل حدیث اہل سنت نبی دی شان دا حق ادا نہیں کر دے، نبی دی عظمت دا حق ادا نہیں کر دے۔ آؤ ذرا نوٹ کرے آجے، ساڑی مثال اس کنجش عشق بات جیسی مثال ہے جیڑی نمرود دی لگائی ہوئی آگ دے شولے جیڑے آسمان نال گلاں کردے ہوئے نظر آ رہے نے، انہوں بجھان واسطے اپنی چونچ دے اندر پانی دا قطرہ لہ کر کے آئی۔ پچھڑ والے پوچھیا، اے کنجش عشق باز، کیا تیرے چونچ دے اندر آن والے اس پانی دے قطرے دے نال نمرود دی لگائی ہوئی آگ بجھ سکتی ہے؟ میں قربان جاواں، کنجش عشق باز نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی دے نال لکھن دے قابل ہے، کہن لگی یہ دے اندر شک نہیں،
میرے چونچ دے اندر آن والے اس ایک پانی دے قطرے دے نال اے لگائی ہوئی اگ بجھ تے نہیں سکتی، میں پھیریاں اس لئے پا رہی ہاں کل قیامت والے دن رب کائنات پوچھ لے میرے خلیل دا حمیتی کون ہے، میرے خلیل دا طرفدار کون ہے، میں کنجش عشق باز دا نام ضرور آئے گا۔ ساڑھی مثال اس کنان دی بڑیا جیسی مثال ہے جیڑی روئی دی اٹی دے بدلے یوسف علیہ السلام نو خریدن واسطے سرے بازار آ گئی۔ پوچھن والے پوچھیا اماں آج تے یوسف علیہ السلام نو خریدن واسطے بڑے بڑے چودری آئے نے، بڑے بڑے مالدار آئے نے، بڑے بڑے لینڈ لارڈ آئے نے، بڑے بڑے سیٹھ آئے نے، کلکیاں والے آئے نے، آلہ آئے نے، عرفہ آئے نے۔ اماں اے روئی دی اٹی دے بدلے یوسف مل جائے گا؟ وہاں میں صدقے جاواں اماں نے جڑا جواب دیتا ہے بڑی محبت دے نال سماعت فرمایا جے، آکھن لگی پترے اے دے اندر شک نہیں، روئی دی اٹی دے بدلے یوسف خریدیا تے نہیں جا سکتا، مگر میں خریدار بن کے اس لئے آئی ہاں کل قیامت والے دن کوئی رب کائنات جے رب کائنات پوچھ لوے میرے یوسف دا خریدار کون کون ہے، میرا نام ضرور آئے گا۔ ساڑھی مثال غور کرے آجے اسی اس بات دا ارادہ کیتا ہے جو اسی نبی دی شان دا حق تے ادا نہیں کر سکتے، محبوب کائنات دی عظمت دا حق تے ادا ہو ہی نہیں سکتا، مگر اسی پوری کوشش کر دے ہیں کہ ہم تن گوش ہو کے محبوب کائنات دی عظمت بیان کیتی جائے، سونے نبی علیہ السلام دی شان دے پرچم لہرا دیتے جان، تاکہ کل قیامت والے دن جے رب کائنات پوچھ لوے میرے محبوب نال پیار کرن والا کون کون ہے، اس فقیر دا نام ضرور آئے گا۔ پیارے ہو نبی دی آمد دی خوشی توجہ اس طالب علم دا جملہ ضائع نہ کرنا، رب کعبہ دی قسم اٹھا کے آکھاں جس بندے نو نبی دی آمد دی خوشی نہیں ہے، جس انسان نو جس مسلمان نو نبی دی آمد دی خوشی نہیں، میرے نزدیک او بندہ مسلمان بولو مومن ہو سکتا نہیں ہو سکتا۔ اگلی گل آمد دی خوشی دا انداز کی ہونا چاہیے، نوٹ کرے آجے پہلے اللہ دا قرآن سماعت فرمایا جے، الہ العالمین نے اعلان فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً وداعیاً الاللہ بإذنہ وسراجاً منیراً۔ اے آفتاب نبوت دیاں شواواں کدی بدر دے مقام تے پہ جاندیاں نے، آفتاب نبوت دیاں کرنا کدے بدر دے مقام تے کدے احد دے مقام تے۔ میں ہورے انداز نال گل کراں، اے آفتاب نبوت دیاں چمکاں مکے اندر پئیاں، مکہ
کرما بن جاندا ہے اے آفتاب نبوت یا شواں مدینہ دی سرزمین اندر پیاں مدینہ منورہ بن جاندا ہے اے آفتاب نبوت یا شواں ابو بکر دے پیاں ابو بکر صدیق بن جاندے نے اے آفتاب نبوت یا شواں عمر دے پیاں عمر نہیں رہے بلکہ فاروق اعظم بن جاندے نے اے آفتاب نبوت یا شواں حضرت عثمان دے پیاں رضی اللہ تعالیٰ عنہما عثمان نہیں رہے ذوالنورین بن جاندے نے اے آفتاب نبوت یا شواں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے پیاں علی نہیں رہے شیر خدا بن جاندے نے اے آفتاب نبوت یا شواں کالے رنگ دے بلال دے پیاں میرے محبوب دا غلام بن جاندا ہے ذرا ہور کرنا 12 ربیع الاول والا بھی دن ہوندا ہے اج تو تے میں چنڈیاں لگا کر کے پورا ملک سجا کر کے اس بات دا ارادہ کر رہے ہیں اس بات دا اعلان کر رہے ہیں سانو نبی نال پیار بڑا ہے سانو نبی نال محبت بڑی ہے نبی دی آمد چاہ بڑے نے گل خوشی دی کر جاواں میرے محبوب دے یاراں تائے نے یعنی کہ میرے نبی دے بابا عبداللہ اپنے براواں وچوں سب تو چھوٹے سن کل 12 ویر سن عبداللہ سب تو چھوٹے سن یاراں تائے نے میرے محبوب علیہ السلام دے میں تاریخ دی کتاب دا مطالعہ کیتا ہے میں ویکھیا خوشی پتیجے دی آمد ہے یاراں دے یاراں تائے بے کر دینے کیڑے انداز نال ہر تائے نے پتیجے دی آمد دی خوشی اندر ایک سوٹ قربان کر دیتا کنے سوٹ اچھی بولو ذرا میں بڑا پریشان ہویا انہاں نے اونٹ عرب دا اونٹ سب تو قیمتی آج دی لینڈ کروزر بھی او دا مقابلہ نہیں کر سکتی اتنا قیمتی عرب دا سرخ اونٹ ہویا کر دائیں ایک سوٹ قربان کر دیتا ہے مگر میں جدوں تاریخ دے اوراق پلٹے نے میریاں نظران دنگ رہ گئیاں میں ویکھیا 9 تائے جہنم اندر ٹر گئے نے 2 جنت وارث بن گئے نے حضرت عباس کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اے 2 جنت اندر گئے نے 9 جہنم اندر گئے نے میرا مطالعہ دا شوق بڑھیا میں ویکھاں تے صحیح 9 جہنم اندر کیوں گئے نے اے 2 جنت اندر کیوں گئے نے وجہ سامنے آ جاندی ہے انہاں نوآں نے بس نبی دی آمد خوشی منائی ہے سیرت اپنائی نہیں 2 نبی دے چچا اپنا لئیے تے جنت دا وارث بن گئے نے اے بھی نکتہ طالب علم دا یاد رکھے آجے خوشی منائی نہیں جاندی سیرت منائی نہیں جاندی سیرت اپنائی جاندی ہاں جب تک سیرت نو اپنایا نہیں جائے گا یارو یاد رکھے آجے جنت بھی ملنی نہیں نبی
دی عظمت دے کیا کہنے امریکہ تے ایک جرمن دا بندن ان دونوں نے مل کر کے ایک کتاب لکھیے جیدہ نام دی 100 رکھے آئے سب تو سر فرست نام آیا ہے انہوں نے سوچیا بڑے بڑے نام سامنے لے کے آؤ تے جیدی سب تو زیادہ عظمت ہوئے گی او دا نام سر فرست آئے گا سر فرست نام آیا ہے فاطمہ دے بابا دا نام آیا ہے حسنین کریمین دے نانا دا نام آیا ہے وہابیاں دے پیر دا نام آیا ہے میں قربان جاوام صحابیاں دے پیر دا نام آیا ہے میں صدقے جاوام میں پریشان ہویا ایتے امریکہ تے جرمن دے شائی لوگ نے انہاں نے سر فرست نام کیوں لکھیا ہے پوچھن والے پوچھیا تے اعتراض فرمایا اندے نے مورخین سانو ایک گل دا تے جواب دیو نا تسی مسلمانہ دے نبی دا نام سر فرست کیوں لکھے آئے اندے نے او دی وجہ ہے اسی مدینہ دی سرزمین دا مطالعہ کیتا اسی ویکھیا او مسلمانہ دا نبی جد کول کچھ قیدی لے آئے جاندے نے اونا قیدیاں دے اندر ایک عورت بھی آ گئی ہے او دے سر تے آنچل کوئی نہیں ہے او دے سر تے دوبٹہ موجود نہیں ہے میرے آقا فرما دینے ہے میرے بلال لبیک یا رسول اللہ فدا کا بھی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی جی سونے نبی جی کی حکم ہے آقا نے اپنی کمبل اتار دیتی ہے فرمایا اس بی بی دے سر تے اڑا دے میں اس بی بی دے سر تے کپڑا پا دے میں اے میرا نبی ہے اہل حدیثاں دا نبی ہے اہل سنت دا نبی ہے پوری کائنات دا نبی ہے امام الانبیاء علیہ السلام نے میں قربان جاواں اعتراض کرنے والے پھر اعتراض کر دیتا عرضہ کر دینے سونے نبی جی اے تے کافر دی بیٹی ہے جڑا جواب محبوب کائنات علیہ السلام نے فرمایا سونے دے پانی دے لکھن دے قابل آقا فرماندے نے لوگوں گل سنو بیٹی کافر دی ہوئے بیٹی مسلمان دی ہوئے بیٹی بیٹی ہویا کر دی فرماندے نے اے وجہ بڑی جیڑا مسلمانہ دا نبی ہے غیر مسلم بیٹیاں نالوی اچھا برتاؤ کر دے پھر ساڑھا دل کیتا اسی دا نام سر فرست لکھ دئیے اگلی گل خوشی ہوئے تے خوشی دا انداز کی ہونا چاہی دے تو آڈے دے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر سوموار والے دن روزہ رکھیا کر دے پوچھن والے صحابہ کرام عرضاں کر دینے سوہنے نبی جی ہر سوموار دا روزہ کیوں رکھ دے ہو آقا فرماندے نے میری پیدائش والا دینے اچھی بولو میں اگلی گل کراں میں قربان جاواں آقا فرماندے نے میری پیدائش والا دینے منو خوشی ہے اپنے پیدائش والے دن میرے آقا ساری زندگی روزہ رکھ دے رہے ہن میں تو آڈے کولو ایک سوال کر لگا اے میلاد منان والے برادر ذرا نوٹ دے کرنا رب کعبہ دی
دی قسم اٹھا کے آکھاں اگر باہر کوئی کلفی ویچن والا ہوئے چٹان پڑ بھی ہوئے او دے کولوں پوچھیا جاوے باہر کوئی ریڑی چلا رہا ہوئے چاند گاڑی چلان والا ہوئے کوئی انہوں پوچھ لوے کوئی بندہ دکاندار نو پوچھ لوے نہیں تُسی کسے بچے نو پوچھ کے ویکھ لو تمہانوں بھی دس دے گا جس دن عید ہوئے او دن روزہ ہوندا اچھی بولو تے جس دن روزہ ہوئے اس دن عید ہوندی امام بخاری نے باب بنیا عیدین دو عیدان دے متعلق تیجی عید دے متعلق کوئی باب ہے گا اچھی دے بولو عید دیدان دو ہی نے عید الفطر تے عید الاضحی آزرا نوٹ کرنا میں تیرے نال کچھ اگلی بھی گل کرنا چاہنا میں صدقے تے قربان جاواں نبی علیہ السلام اپنے پیدائش والے دن روزہ رکھ دینے پھر تیرا میرا حق بندا ہے جے 12 ربیع الاول بھی مان لئیے تے سجنا روزہ رکھنا اوے تو تے او دن نماز بھی ادا نہیں کردا تو تے او دن سارا دن کچران تے بہ کر کے گڈیاں تے بیٹھ کر کے چنڈیاں تے چنڈے سجا کے آنے میں نبی دل بڑا پیار کردا واں مینوں آمنہ دے چن نال بڑی محبت ہے نہیں یہ دعویٰ غلط ہے جھوٹا دعویٰ ہے ذرا نوٹ کرنا میں تیری ملاقات ایک کافر نال کراواں تے تینوں گل سمجھاواں ابو لہب فوت ہویا ہے ابو لہب کسے نو خواب اندر ملیا بھی کافر نو کافر نے خواب ویکھی تے ابو لہب نال ملاقات ہوئی ہے پوچھ دے ابو لہب دس تیرے نال کی بئی بن دیئے تو جو دس تیرے نال کی بیا ہندہ ہے تے ابو لہب نے خواب اندر دسیا یار میں کی دسام باقی تے میرا پورا جسم جہنم دے اندر پیا جلس دائے مگر ایک انگلے جدوں میری لونڈی سویبہ نے منو آ کر کے دسیا تیرے گھر پہ تیرے ویر عبداللہ دے گھر بیٹا پیدا ہویا ہے منو خوشی بڑی ہوئی انگل دا اشارہ کیتا جا تو آج تو بعد آزاد ہے او جیڑی انگل جہنم تو بھی آزاد ہے ایدے وچوں منو شہد دے دودھ بھی پیڑنو لب دائے میں صدقے تے قربان جاواں کافر نو خواب آئی خواب اندر کافر ملیا کافر دی گل منی جا رہی ہے پورے پاکستان دے اندر پورے ورلڈ دے اندر یہ بات مشہور ہوئی ہے کہ ابو لہب دی ایک انگل جو دودھ ہوندہ تے شہد مل دے جہنم تو آزاد ہے وجہ کی بنی کہ انہیں خوشی منائی ہے نبی دی آمد دے دینا نے کافر نے خواب اندر ملیا کافر دی منی تے سجنوں اللہ دے قرآن دی نہیں منی آسون اللہ دا قرآن کی اعلان کر دے اللہ فرمان دینے تبت یدا ابی لہب و تب روچی آنکھوں میں ذرا تبت یدا ابی لہب و تب ما اغنی عنہ مالہ وما کسب اللہ کی اعلان فرما رہے ہیں دونوں ہاتھ برباد ہو گئے کہ دے کہ ایک ہاتھ وچ 4 دے ایک ہاتھ 5 انگلاں ہوندیاں بولو دے صحیح 10 ہوندیاں نے تبت یدا ابی سیگا تسنیہ دا آیا ہے تبت یدا ابی لہب و تب ما اغنی عنہ مالہ وما کسب اللہ فرمان دینے ایک دے دونوں ہاتھ ٹوٹ جان دونوں تباہ ہو جان
اللہ فرماندے نے نالے او دے مال نے بھی انہوں فائدہ پہنچایا انہوں فائدہ نہیں پہنچایا اے میرے پیارے برادر ہن اسی آکھیے کہ جناب اس انداز نال خوشیاں کیوں مناندے ہو آندے نے جناب حرج کیا ہے دسو نا حرج کیے جے اسی نیکی کریے تے توانو اعتراض کیے ہاں منو اعتراض آذرا غور نال سنی میرا اعتراض منو اعتراض وے جنو تو نیکی بنائی پھر دے منو اعتراض وے نبی نے اپنے صحابہ نو نہیں دسیا صحابہ نے نہیں کیتا ایک اور بھی گل ہے آندے نے کہ جدو نبی اسلام پیدا ہوئے نا جبریل امین آئے جھنڈا لے کے انہیں ساری دنیا دے جھنڈا لہرایا لہذا سی اس واسطے جھنڈا بولو تے سے میں گل کراں جھنڈا اس لیے لہرا رہے ہیں امانداری نہ دسو تو آنو یہ گل رب نے دسی بولو جبریل نے دسی نہ تے اللہ نے زمین تے ہونا ہے انہیں دسنا نہ جبریل نے تو آڈے میرے کو ہونا ہے کہ تو انہوں آن کے دس جاوے تے جبریل نے اللہ دے ذریعے دسی دے کنوں دسی ہوئے گے سونے نبی نو کنوں دسی ہوئے گی اچھی بولو کنوں دسی ہوئے گی جے سونے نبی نو دسی ہے تے منو دسنا سونے نبی نے جے دسنی سی تے صحابہ نو دس دے صحابہ ابو بکر نو آندے ابو بکر آج کپڑا تمہار دار بھی بنائیں تاجر بھی کپڑے جائیں آج چنڈیاں بناتے سجا مدینے نو سجا اپنیاں ڈاچیاں سجا لو اوہ منو دسو تے صحیح اوہ پیارے برادر ابو بکر نو پتہ نہیں لگا حضرت عمر نو پتہ نہیں چلیا حضرت عثمان نو علم نہیں ہویا حضرت علی نو پتہ نہیں لگیا حضرت بلال نو پتہ نہ چلیا حضرت طلحہ تے زبیر تے سعید رضی اللہ تعالیٰ عنہما کسے نو اس بات دی خبر نہیں ہوئی میں تینو ہور اگے لے جاواں اوے آج تو پہلے امام مالک رحمہ اللہ نو پتہ نہ چلیا امام شافعی رحمہ اللہ نو پتہ نہ چلیا امام احمد بن حنبل نو پتہ نہ چلیا امام کسے چارہ امامہ بھی یہ خوشی منائی اے بول دے نہیں اے تے 25 سال تو کام شروع ہے اس تو پہلو سارے 12 وفات ہی ماندے سن کی ماندے سن 12 وفات ماندے سن آنا ذرا میرے برادر اے اندہ اے میرا مطلب ہے کیا اس نیکی دا نبی دے جان سارا نو پتہ نہیں چلیا ہون اندے نے دلیل دے وہ منع وکھاؤ کی وکھاؤ گل کرے تو ثبوت دے ماں میں مدعی ہوئے تو گواہی دے ماں میں مجھے گل دسو امانداری دسو جے میں تو جمعہ پڑھا کے باہر نکلا باہر ایک لینڈ کروزر کھڑی ہوئے کوئی ایکس ایل آئی کھڑی ہوئے کوئی کار کھڑی ہوئے تے منو کوئی پوچھے مولانا اے گڈی تو آڈی ہے میں آکھا نہیں تے منو آکھے ثبوت دیو کہ تیری نہیں ہے پوچھن والے ویکھن والے آکھن جاہل بندیا او ثبوت او دے جڑا آکھے میری ہے کاغذ تے او بخاوے جڑا آکھے میری ہے او میں دے آکھے میری ہے ہی نہیں ہے او دلیل دے وہ عمل تسی کر دے ہو میں تے نہیں کردا رب کعبہ دی قسم اٹھا کے آکھاں جے چنڈیاں لونا گڈے پھوانا جائز ہوئے سنت ہوئے میں صدر محترم دے سامنے اعلان کر دینا دلیل دے ثبوت تو مہیا کر دے تے 12 ربیع الاول والے دن او کلے گڈے سنڈے نہیں کوڑے بھی لے کے آواں گا اپنی جماعت بھی نہ لے کے آواں گا میں پورے ملک اندر چنڈیاں بھی لاواں گا او ٹھیک ہے نا او لاؤ گے کہ نہیں
جے ہوئے دے پھر لاؤنی ہے نا تے جدوں ثبوت نہیں ہے اتنی دیر تک کوئی بھی عمل قبول ہو سکتا میں ایک اور مثال دے کے گل اگے چلاواں بندہ اندر جناب نیکی دا کم سونا لگدا ہے کیا یہ کم اچھا نہیں لگدا نمائنداری دسو ایک 500 روپے دا نوٹ ہوئے میں انہوں رنگ میزی کراواں میچنگ بڑی اچھی ہو جائے اتے میں لکھ دوں 500 روپے دا نوٹ دسو لے لو گے سودا دو گے تے تسی آکھو گے مولانا اے نوٹ جعلی ہے میں تو انہوں پوچھاں کیوں اے دے رنگ اچھے نہیں ہے اے خوبصورت نہیں لگ رہا اتے 500 روپیہ لکھیا نہیں ہے اکھے لکھیا ہے تے پھر چل دا کے ہونی آندے نے اتھے بابے دی مور حکومت دی مور جیڑا کم میرے نبی دی مور تو بغیر ہوئے گا او کم بھی مردود ہوئے گا او کم بھی قابل قبول نہیں ہے او کم بھی میرے نبی نے بھی قبول نہیں فرمایا اللہ دا قرآن سنم اللہ فرماندے نے کل ان کنتم تحبون اللہ فتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم سجنا میریاں بھی مجبوریاں نے حق سچ دسنا میری مجبوری ہے میں کیویں باز آ سکدا ہاں کل قیامت والے دن میں رب کائنات نو کیڑا منہ کھاواں گا آنا ذرا نوٹ کرنا نبی دی عظمت اللہ بیان فرما رہے نے نیکی تے ثواب کنوں آندے نے اللہ فرما دے نے میرے سونیا محبوبہ جی جی رب جی کی آڈر ہے انہا لوگانو کہہ دے ہو جڑے چوندے نے تو آڈے نال تو آڈا رب راضی ہوئے ہاں ہاں عرشان دیا مالکہ اے تے پوری کائنات جاندیے پوری انسانیت جاندیے ساڈے نال ساڈا رب راضی ہو جائے اللہ فرما دے نے محبوبہ انہا لوگانو اعلان کر دے انہا نو کو کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ جے جاندے ہو رب راضی ہو جاوے ایک کوئی طریقہ ہے میرے نبی دی گل من لو میرے نبی دے متبع سنت بن جاؤ میرے نبی دے آنکھیں لگ جاؤ جب تک میرے نبی دی طریقہ اپناؤ گے نہیں انی دیر تک سارا مال بھی خرچ کر لو او دا ثواب نہیں ہے جب تک نبی دی مور نہیں ہے نبی دی تابعہ داری اندر ثواب مل جائے جتے میرا نبی آکے کھلو جاؤ تے کھلونا ثواب ہے جتوں میرا نبی آکے ٹر پوتے ٹرنا ثواب ہے آنا میں مقدی مقامام میرا نبی دے اندر شک کوئی نہیں ہے سب تو سونا بن کے آیا ہے سب تو آلہ بن کے آیا ہے سب تو عرفہ بن کے آیا ہے صاحب دل دی ترجمانی انج کر دینے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او دے رتبے بڑے نرالے او دے رتبے بڑے نرالے او نیویندا گورے کالے رنگاں دی اوے تکڑی اندر نہیں دیوانے تو
دا ایک باری سارے آکھو اور رنگاں دی اوے تکڑی اندر نہیں دیوانے تول دا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا علم نشرہ سینہ ہاتھ ید اللہ قدم تلے فلک واللہ سبحان اللذی أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير علم نشرہ سینہ ہاتھ ید اللہ قدم تلے فلک واللہ دسو کیڑا مول لا سکدے ایہو جے انمول دا مکے وچ ایک سوہنا آیا رب دی بولی بول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے اوہ کدے نہیں ڈول دا اللہ دا قرآن اعلان کر دے اطاعت نبی دی ہوئے گی فرما برداری نبی دی ہوئے گی دے ثواب ملے گا جب تک نبی دی گل نہ منی ثواب ملنا بول دے نہیں اوہ ہمسایہ پکھا ہوئے نا ہمسایہ تے ہمسائے تے کھانا حرام ہے حرام اسی کدی اے تے پوچھیا نہیں کسے بیوہ نو کسے یتیم نو کسے مسکین نو وی تیرے گھر آٹا ہے کہ نہیں آج دی ہانڈی دا انتظام ہے کہ نہیں اے نہیں کدی پوچھیا او کام کر دیاں جڑے سونے نے کیتے نہیں کرندے آڈر نہیں کیتے صحابہ نہیں کیتے تبا تابی نہیں کیتے نبا تابی نہیں کیتے چارہ امہ کرام نہیں کیتے کسے ولی نہیں کیتے کسے بزرگ نہیں کیتے کسے کتب نہیں کیتے کسے ابدال نہیں کیتے کسے سول وردی چشتی قادری نہیں کیتے او کیوں کر دے ہو جڑے رب نے دسے نہیں رسول نے فرمائے نہیں آخری نکتہ یاد رکھو راج اللہ دا ہوئے گا رواج محبوب کائنات دا جب تک راج اللہ دا نہ ہویا رواج سونے نبی دا نہ ہویا تے ثواب ملنا اللہ منو اور توانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین